الحمدللہ الذی وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سمل کر پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. مولا یصلی وسلم دائما ابدا علی حبیبک خیر خلق کلہم ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم منزہ عن شریک فی محاسنہ فجوہر الحسن فیہ غیر منقسم کلہم من رسول اللہ ملتمس غرفا من البحر اور رشف من الدیم فاق النبیین فی خلق وفی خلق ولم یدانوہ فی علم ولا کرم یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا یمکن ثناؤ کما کان حقہ بعد خدا بزرگ توئیں قصہ مختصر. اللہ دی حمد اور اس دے پیاک نبی دی بارگاہ دے اندر درود و سلام دا تحفہ اور نظرانہ اور دعا کہ میرے مولا بلان والیاں دی اور بان والیاں دی اے محبتاں اپنی بارگاہ وچ قبول فرما. تسی ایکٹیو ہو کے سننا ہے, ذہن دیاں کھڑکیاں کھول کے سننا ہے. جڑی دھن میں گل دساں گا میرا پہلے اعلان ہے کہ یا اللہ دا قرآن اندے اتے بولے گا یا پاک نبی دا سونا فرمان بولے گا. بھانڈ مراسی نہیں بولے گا, تیلی چیمبا نہیں بولے گا. جیڑی گل میں کروں گا اللہ دا قرآن ہو سی یا پاک نبی دا سونا فرمان ہو سی. میں قرآن مجید آیت پڑھی, اللہ فرماندہ ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ. اللہ فرماندہ ہے اے میرے نبی دے غلاموں بندیاں نوں دین دے نیڑے کرو پیار نال. دین دے نیڑے کرو پیار نال. چھوڑے لینا کوئی اوکھا کام نہیں. جی میں لا سکنا انہاں مولویاں تو جلان دے ہی نہیں. میں صحیح دس رہا ریکارڈنگ ہوندی بھی جا کے پیشہ کا مولویاں سنا لیا جائے. جی میں لا سکنا کسی اور تو لان دے نہیں, لیکن چھوڑے لائیے تو مڑ او سائیں نیڑے آن دے نہیں. اسی چھوڑے نہیں لینے, اسی بندے لینے. سمجھ کوئی نہیں آئی. اسی چھوڑے نہیں لینے, اسی انہاں دیاں ٹرالیاں تو بندے لا کے مصطفیٰ دے غلاماں دیاں ٹرالیاں تے بہنے نے. اے ساڑی پرابلم بھی اسی سیدہ جی صرف کلے مولوی ہوندے تو مڑ اور میں نہیں ہونا آیا. سان مسئلہ ہے اسی نبی دے پتر دی اولاد بھی آتی, اسی نبی دی اولاد بھی اسی زارہ پاک دی اولاد سان سائیاں دسی ہے. تو آڈے رنگیچ تے آم بندے رنگیچ فرق ہونا چاہیے ہے. اسی صدقے تے انج نہیں صدی دا کہ بندہ لوس دا روے تے گھنٹا گھنٹا آکھے بھی بڑی ڈاٹی گل کیتی ہے. اسی او گل دسان دے بندہ سنے تے دل وچ فیصلہ کرے جڑا آ بولدا پیا یا رب دا قرآن بولدا پیا یا مصطفیٰ دا فرمان بولدا پیا. نہیں تے جڑیاں گلاں مینوں دیاں نا مولوی پڑھ ہی نہیں سکدے عربی عبارتاں. جڑیاں میں نشانیاں لا کے دریاں ہیں مولوی صاحب کی کر دیا انہاں دے. لیکن میں لڑینا نہیں چاہتا, میں تو جوڑنا چاہنا اور تو سمجھائنا چاہنا بھی جڑے دوانان دینا بھی یہ شاہ علی نو نہیں من دے. اللہ دی قسمی انہاں تو آپ اتنا نہیں منویندہ جی میں شاہ علی نو من دے پہنے. تے جس کو وائی صحیح نہ ہوندی ہے وہ آندہ یہ دا لیندہ ہے, یہ وائی اچھ پتہ نہیں کی کرتا ہے, یہ پتہ نہیں تھلے ڈی پی باڑا پہندہ ہے, ڈی اے پی باڑی گھدہ, یہ پتہ نہیں کوئی دا لیندہ ہے. تے جڑا ہوندہ نا سیانا وہ بول کے اندر تو گھن گلہ کردہ رہو پر تیتھو وائی چنگی کر لیندہ ہے. تے میں یہ گل کرنا بھی جڑا تو نہ کہ اینج دینے تو آگ بھی تیریاں واگان یا تیرے سر تے جو میں دل ہی اندر رہو. اسی قربانیاں سان پتہ لگتا ہے جس لئے وہ بول دے دینا یا زبان تے رب دا قرآن ہوتا ہے یا مصطفیٰ دا سونا فرمان ہوتا ہے. اسی دفاع کرنے صحابہ دا, اسی دفاع کرنے اہل بیت دا انشاءاللہ. اور قیامت یا قدر تک ساڑیاں نسلہ بھی نبی دی آل دا بھی دفاع کرنے گی اور نبی دے یاران دا بھی دفاع کرنے گی. دوستو بیلیو سنگیو, جس بندے نے تسی سمجھائنا ہے کدی زد کر کے نہیں سمجھا سکتے, لڑ کے سمجھا سکتے نہیں. تسی سمجھائنا ہے تسی پیار نال سمجھائنا. جڑا آندہ ہے نا بھی اسی علی نو باڑا مننے یا پیڑے چاہ جائیں. میں اعلان پہ کرنا جڑا آندہ میں علی نو باڑا مننا پیڑے چاہوے جے پیڑے چاہوے گا میں پہلے پوچھنا ہے مہینے 10 علی پورا دن صبح تو شام تک کردہ کس
اج دے پیڑے چاہے میں ویکھاں گا کیویں علی نو مندا ہے پیڑے وچ آ تے دس علی کی کردا سی علی صبح اٹھ کے سب تو پہلے کی کردا سی وہ آکھے گا جی علی تہجد پڑھدا سی تو میں کہا تو یہ سمجھ آئی علی کی کردے سن تہجد پڑھدے سن تے علی دے 12 پتر کی کردے ہیں تہجد پڑھدے آئے میں کہا تو پڑھنا ہے جڑے نہیں میں کہا پیچھے ہٹ جا ایتھوں بھی تو فیل ہے اس تو بعد دوجا کا مولا علی کی کردے آئے جی مولا علی مسیح تے بہ کے تلاوت کردے آئے میں کہا تو کدی قرآن نو ہاتھ لایا ہے جڑے ویکھے ہی کدی نہیں سن تا ذاکرہ دور کر چھڑیا ہے میں کہا جلیا تو علی تو دور ہویا ہے سنی علی تے علی دے مرشد محمد دے نیڑے ہویا جائے دوجا کام علی قرآن پڑھ دے تریجا کام علی کی کردہ ہے علی نماز فجر پڑھ دے کدی گئے ہو سنی شیعہ مکس ود وہابی and with اہل حدیث کدی گئے ہو صبح ٹائم سبحان اللہ کتھے میر علی کتھے تیری صلاح ہے گھر بے کے فیصلے کرتے نہیں علی نو نہیں من دے میں کہا تو مننا ہی تو پیڑے میں چاہتے میں دسا تو کیویں سونا مننا ہے میں کہا فجر پڑھنا ہے جڑے نہیں میں کہا مرتے پتہ تے لگ گیا اس تو اگے کی ہوندا ہے علی کی کردے نے علی جا کے غریباں دے سر دے اوتے ہاتھ رکھ دے تے میں کہا تسی اسی جی غریباں دی بھوئیں تے قبضے کرنے اسی غریباں دی بھوئیں تے کی کرنے ہیں قبضے میں کہا علی قبضے چھڑیندا سی تو قبضے کرنا ہے مڑ علی دے لین تے کوئی نہیں مڑ علی کی کردا سی علی جی گھر جاندا سی علی کی کردا سی گھر تے کام کردا سی علی اپنے پتراں دا دھیان رکھدا علی اپنی دھیاں نال محبت کردے سن علی پورا دن یا رب دا اکھا مندیا یا رب دے محبوب دا اکھا مندے تے تو کوئی نہ مندا اور میں سوچ کے حیران ہوندا رہا روز دسنا میں اج بھی یہی تقریر کر کے جتھے کیتی وہ سن سارے مسلم شیخ بیٹھے ہوئے تے وچ دوجے بھی آئے تو میں انہاں چنگی طرح سمجھایا ہے انشاءاللہ سمجھ انہاں ضرور آوے گی تے دعا بھی ضرور آوے گی بھی بندہ علی علی کرے صبح لگے شام تک علی علی کرے تو منہ مڑ بھی کوڑا ہو بندہ صبح تو لے کے شام تک علی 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 کرے تو منہ کوڑا ہوئے میں کہا سونے مڑ شیشہ آگے رکھ کے سوچیا کر بھی گھٹ بھی کوئی شے نہیں تے مڑ چہرے تے روپ کیوں نہیں آیا تے میں لکھ کے دینا ایتھے ممبر دبے کے لا الہ الا اللہ محمد الرسول اللہ بابے دے ہاتھ چ داتری ہوئے دودھی ہاتھ چ پلی ہوئے دل بابے دا ستھرا ہوئے بابا ٹک تے بے کے پٹھے وٹے نال آکھے علی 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 مکمل نہیں اللہ تعالیٰ سن ولی بنا دے گا لیکن بابا ستھرا ہوئے پہلے بابا ٹکت ہوئے تو آکھے بھی میں کسی اور دے پٹھے نہیں ورنے میں چوری پانی نہیں لینا کسے دا پٹھے نہیں لینے کسے دا مال نہیں چمینا کسے دی عزت خراب نہیں کرنی میں تے اونج رہنا ہے جیویں مینوں مولا علی آکھیا ہے اس گل وال ٹرے گا اللہ ٹرن تو پہلے ولی بنا چھڑے گا جنے لبدا نہیں کوئی لفظ دسو لبدا نہیں میں کہا سیدھا ہو پھیڑا پہلا کی ہو گلاس ایتھے آیا خالی گلاس تسی انج کر کے اوتے نڑکا گیڑ دے رہو صبح تو لے کے شام تک بھری جاسی انج کرنا ہے تے کتھی مارنی تے کی ہونا ہے علی علی کرنی تے پہلے اپنا منہ سیدھا کر جدی علی کردا سی تے علی آکھن دی چاس آ جاوے گی تے جی انج رکھیا نا تے علی علی کردہ رہ سونیا چاہ سکونو ہونی تے نہ کچھ لب نہیں اینج کر لے تے علی آکھن دی بھی چاہ سا جاوے گی سمجھ آئیے بندہ ساری زندگی علی علی کردہ ہے تے رنگ ہی نہیں لگدا ساری زندگی علی علی کردہ ہے تے فیض بوئے تے ہوندے ہی نہیں علی علی کردہ ہے تے منہ وچوں بھی بدبو ہوندی ہے تے کولو بھی بدبو ہوندی ہے جتھے بوے او تھاں تو بھی یا بوٹی دی تے یا بھنگ تے چرس دی بو ہوندی ہے میں کہا جلیا تو گند ماریا ہے تو علی دے لین تے کوئی دے جے لین علی دی ہوندی جتھے تو بہ کے جاندے ہو او تھاں بول کے دس دی اے سیال شریف ہے اے چلی دا نوکر بہ کے دنیا دے تو پردہ فرما گیا ہے
اگر تو علی دا نوکر ہوندے ہو تے تیرا پنڈ بول کے دسدا اے گولڈا شریف ہے. اگر تو علی دا نوکر ہوندے ہو تیرا پنڈ بول کے آندا اے سلطان باؤ دی نگری ہے. اگر تیرے دل وچ علی دا فیض ہوندا زمین بول کے آندی اے بغداد شریف ہے ایتھے علی دا پتر وسدا ہے. اگر تیرے دل وچ علی دی محبت ہوندی تے پاک پتن جا کے تک پاک پتن تے بابے دے قدماں وچ بیٹھ کے پوچھی بابا فرید رنگ کتھوں لگا ہے تے بابا بول کے آکھے گا کسے اور در تو مانگیا ہی کوئی نہیں. ایک باری علی آکھے علی نے فیض لے چلے آئے ہیں. بندے آکھا کہ مر گئے نے لبا تیلا بھی نہیں. بولو تو صحیح سنی آؤ. غصے ہو گئے ہو تو دوبارہ نہ سدیا. میں کہنا تو کارڈ کر لیا بھی میں نے سدیا ہے. میں گل سیدھی کرنی اور سچی دسنی بھی جدو بندہ علی علی کردا ہے تے مڑ دا لگدا ہے مڑ بندہ صحیح نہیں ہوندا. ان دے وچ علی دا نام لین دی پاور نہیں تے جس نو علی کہن دا ول آ جاوے سٹیشن گولڑے دا ہوئے تے علی دا پتر بیٹھا ہوئے نام میرے علی ہوئے انگریز آوے اور آکھے بھائی مولانا صاحب یہ آپ کے ہاتھ میں کیا ہے تو پیر سیال کے مرید اور سنیا دے شہنشاہ میر علی شاہ بولے اور نہ کیا تیرے ہاتھ چکیے. انگریز کو پستول سی اس آکھیا میرا ہتھیار ہے. جدو انگریز نے آکھیا میرا ہتھیار ہے تو پیر میر علی شاہ بولے اور نہ کیا تسبیح میرا ہتھیار ہے. انگریز نے مولوی جی تو ہٹا ہتھیار کی کرتا ہے تے سید علی دا نوکر بولیا اور نہ کیا تیرا ہتھیار کی کرتا ہے. اس آکھیا آ تین میں دساں میرا ہتھیار کی کرتا ہے. انگریز نے گولی ماری تے گوگی زمین تے آئی تے علی دے نوکر نے پھوک ماریا گوگی اٹھ گئی اور نہ کیا جلیا جڑا تیرا ہتھیار ہوئے او تھلے سٹتا ہے. ہتھیار علی دے پتر دا ہوئے مردیاں نو زندہ کر سکتا ہے. سمجھ آئی ہے اے علی نے منن والے نہیں تے تو علی مولا میں کہا پراں دفع ہو جا. علی دے نوکر انج دے ہوندے نے انج کیتی علی مولا میں کہا مولا علی تیرو کن خدا کے لتر مار رہے میرا نام بدنام کردا رہا کنجرا. میرا مرید ہوئے تے جی تو لگ کے تھا نا دس سے علی دا نوکر لگ کے گیا ہے تو جی صحیح بولتے ہو نا میں مزہ نہیں آ رہا کو سبحان اللہ. جڑا کسی اور دا مرید ہے بھنگی چرسی دا نہ بول لے جڑا علی دا مرید ہے بول کے آچے سبحان اللہ. آج میں تقریر کرنی ہے چینج رہنا ہے تو پیسے بے شک نہ دیا ہے سارے جیبہ جو رکھو نہ بول لو لیکن توڑا دل بول لے اور آنکھیں میں علی دا غلام علی دا بچیاں دا بھی غلام اور جڑا دھیانا گنا ویکھو اے علی نو نہیں من دے میں کہا کمڑیا یہ جے گلہ نہیں بن دی جڑا ہوں نا سیانا وہ اندہ میں آپ سوڑ لیسا تو دا لینا دھوکے دینا تو میں اندہ ہوں بندیاں نو دو اڈے دان لایا نہیں لگ دے. ساڑھے کے بابے نے بڑا سونا جملہ بولے میرے پاک نبی دے پاک غلاموں جملہ دل تے رکھ لو. ساڑھے بابے بول کے فرماندے نے جیڑیاں گڈیاں آپے اڈیاں تے او کدی نہ چڑھنا اچھایاں اوہو گڈیاں اچھیاں اڈیاں تے جڑیاں سائیاں آپ چڑھایاں. جس نو علی آپ اتاں کرے چمچے تھلے کی میں کر سکتے جڑے علی نہیں من دے میں کہا تو ساتھ بڑا مننا علی نو. علی ساڑھا باپ ہے سن پتہ ہے علی نو کیویں مننا چاہیدہ ہے تو کتھے جا کے مننا چاہیدہ ہے. تو علی علی کرنا ہے تیرا منہ دس دے اے علی دے نہ لین دے لائق ہی نہیں تے جس نو سنی آکھیا جاندہ ہے نا جدو سنی علی علی کردہ ہے تے جس تھان تے بے کے علی علی کردہ ہے پاویں بابا دنیا تو پردہ فرما جاوے پاویں تو صدی پوری بات ہے جاوے تے جا لاہور دے شہرچ اور اوتھے کھلو کے داتا گنج بخش علی اجمیری دے دار تے کھلو کے رب کو پوچھی اللہ سوڑیا ایتھے وابیاں دماکے بھی کیتے نے لیکن پھر بھی رش گھٹتا نہیں وجہ کی ہے تو جواب آوے گا جتھے بے کے بندہ علی علی کرے او تھا دس دیئے قیامت تک ایتھے بھنگی تے چرسی نہیں بیٹھا رہا ایتھے مصطفیٰ نوکر علی دا غلام بیٹھا رہا ہے. سمجھ آئیے میٹھیانو
اوے بندیاں کولوں نہیں سنی دیاں. میں کل ایتھے پنڈ شاہ محمد والا اوتھے بھی دسدا پیا بھی ایک مولوی صاحب آئے تے وہ ہر ٹائم مصلے تے ہما ٹائم اللہ اکبر مصلا گسا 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 کے بیگم صاحب آئیاں انہوں نے آکھیا مولوی تینوں مسئلہ کی ہے؟ مولوی تینوں ہے کی؟ وہ سا کیا کچھ نہیں میں تو اللہ دی عبادت کرنا. وہ سا کیا تو کچھ باڑی نہیں کردا کچھ گھر دے بھی کیتا گھر تو ہر ٹائم ہی اللہ اللہ کرنا ہے تینوں لبدا تے ہے کچھ نہ تینوں عبادت دا لبا تیلا بھی نہیں تے تو یہ چھڑ دے تو کچھ مہربان کر کے ٹکڑ پانی دا بھی کیتا کر. اسی کھانا بھی ہوندا ہے کلا اللہ اللہ نہیں کرنا ہوندا کچھ کھانا پینا بھی ہوندا ہے. اٹھ کے کر اللہ تیرے گھر آٹا کو نہیں گلنا اٹھ تا کام کر. وہ جیسے لڑی شڑی نا وہ سا کیا کرمال یہ اللہ اٹھ کے کرنا وہ سا کیا اٹھ بو دھیندا ہی کوئی نہ تے تو مسلح ہی نہیں چھڑدا. میں کل ایک مولوی ویکھیا وہ ہوائے چٹدا جاندا ہے مسلح دے اتے بیٹھا جایا اتے نفل بھی پڑھتا مسلح ہوا دے وچ اٹھدا جاندا ہے. انہاں مولوی صاحب بندے نے جے کوڑ نہ کریں تینے گل دس اگر غصہ نہ کریں تو بیوی نظر تینے گل دسا او سا کیا دسو او سا کیا میں ہی اٹھدا جاندا او میں ہی اٹھدا جاندا سی. ہن حق پتہ کی بندا ہے او آندی جی بڑی گل تو اس تے بڑا سونا اٹھدے پیو لیکن او آندی حالا حالا او تو ہے تائیں ڈنگا اٹھدا جاننا ہے تائیں جس نام مننا ہوئے اس کوئی نہیں مننا تسی بھاویں بوتھی والا لا لو. جڑے آندے نا بھی یہ نہیں صحیح انہاں نوں پتہ ہے بھی یہ علی دا ذکر ساڈے تو سونا کر لیندے انہاں نوں مڑ اپنے ٹکر دا مسئلہ ہوندا ہے علی دا مسئلہ نہیں. کنا مسئلہ ہے اے ٹکر دا بھی یہ ساڈا گھٹدا پیا ہے تو میں کہ سونیا تو سیدھا ہو کہ علی دا نام لے کہ جویں علی دا نام لینا چاہیدا ہے. تیری زبان پاک ہوئے تیری زبان پاک ہوئے تیرا دل پاک ہوئے مڑ تو علی آکھی تینو علی آکھن دی چاس آ جاوے گی. تو علی علی کرنا ہے تینو لبدا نہیں تو علی علی کرنا ہے تینو علی خواب وچ دسدا نہیں تو علی علی کرنا ہے تیرے گھر وچ خیرات ہوندی نہیں تو علی علی کرنا تیری زبان وچ تاثیر ہوندی نہیں. مسئلہ کیا ہے میں کہا بیلیا تین مسئلہ میں دسنا تیرا کنیکشن غلط ہے اپنی ویرنگ مدینے دے وچوں کرا تو یا نجف وچوں کرا مور علی کہے گا تینو علی کہن دی وچ آ جاوے گی. معاملے ڈنگے نے جنی علی نہیں لبدا میں کہ سونیا تی نہیں لبدا تے ساتھوں تالی کھڑیندے ہی نہیں. اسی جاگیے تے مڑ بھی علی ہے جی سون لگیے تو ساڈا مڑ بھی علی ہے. اسی تے زندگی دا مشن ہی اپنایا کہ اگر دنیا سانے جانی تلی دا ذکر دی وجہ تو جان دی ہے. اسی صحابہ دے بھی غلام ہاں لیکن اہل بیت نو بھی اسی چھڑ سکدے نہیں. اہل بیت نو چھڑیے تے اللہ بھی چھٹدا ہے تے نبی بھی چھٹدا ہے. اس واسطے اسی نبی دی آل نو چھڑ سکدے نہیں. اسی آل دے وی غلاماں تے آل دے غلاماں دے وی غلاماں آل دے وی غلاماں تے آل دے غلاماں دے وی غلاماں. کوئی غلام ہوئے آل دا سنی ہوں دے غلام بڑھ جاندہ ہے. پیر شمس العارفین پیر سیال رحمت اللہ تعالیٰ علیہ آپ گئے تونسا شریف کتھے گئے تونسا شریف جدو تھی اپڑے نا تے خواجہ شاہ سلیمان تونسوی پیر پٹھان آپ بیٹھے ان کرسی تے انہیں سمجھ اوڑیے پڑھے لکھے بندیاں آپ بیٹھے ان کرسی تے اور پیر سیال جا کے تھلے بے گئے. جدو پیر سیال تھلے بیٹھے تو پیر پٹھان ہوتے بیٹھے سن اتو ایک عالم دین آئے شکلن عالم دین وہ آئے بیٹھے گلاں کر دے رہے. جدو گلاں کر کے جان لگے نا گلاں کر کے جان لگے پیر پٹھان بولے جنہ نے خضر علیہ السلام دی زیارت کرنی ہوئے جا کے انہ دی زیارت کر لو. یہ خضر علیہ السلام سن سارے اٹھ کے باج کے پیر سیال بیٹھے رہے. پیر سیال بیٹھے رہے نے پیر پٹھان آکھیا ہوئے جنہ نے خضر علیہ السلام دی زیارت کرنی ہے جا کے اتھے کر لو. انہوں نے کیا مولا سارے ٹر گئے پیر سیال بیٹھے رہے. پیر پٹھان فرماندے نے وہ سیالہ دیا مولویہ تو نہیں گیا اور سیال آلیا مولویہ تو نہیں گیا. انہوں نے کیا سونیا جنہوں خضر ملنا ہوندہ ہے میں تے اس نو ملنا ہے. دوجے تینوں چھڑ کے ادھے ویکھن بھج گئے نے پر سونیا میں تینوں تکیا ہے تے میں اس تو بعد کسی اور نو ہون تکڑا نہیں. جدوں اے محبت وکھائی نہ انہاں نے
اس ٹائم پیر پٹھان لتھے چارپائی تو تے آپ نے پھد کے نہ دوواں ہتھاں نال تے پیر سیال نو ایتھے لایا اور منہ قابل کیتا اور جملہ فرمایا اللہ سائیں مینڈے سیال نو رنگ لائیں. جدو رنگ لاوے علی دا نوکر، جدو رنگ لاوے علی دا پتر، جدو رنگ لاوے کوئی علی دی محبت والا، رب کعبہ دی قسم ہے او پینڈ تے تھاں بول کے دس دیئے ایتھے علی دا نوکر راندا رہا ہے. لیکن شرط ہے کہ تو علی دا مرید تے ہوئے، تیری زبان گانے سنے، تیری زبان گلا کرے، تیری زبان غیبت کرے تو مڑا کے میں علی آنا تلی آن دی چاس نہیں ہوں دی. پہلے زبان ستھری کال تے دل ستھرا کر، انشاءاللہ تین علی کہن دا بھی مزہ آ جاوے. اور انشاءاللہ سنیے اپنا مانتے عقیدہ پیش کر کے گلی گلی جا کے آکھن گے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں. میں نے پتا ہے تو اسی تھک گئے ہو تے لنگر پکایا ہے دوان رجائندے نے جھٹکوں میں بول لو ہے پورے گن کے دا میں میرے نبی دا غلام بولے دنیا دار نہ بولے بھنگی تے چرسی نہ بولے جڑا کسے گندے پیک دا مریدیو بھی نہ بولے تو جڑا رن مریدیو بھی نہ بولے جڑا کہندا میں تے علی دا مریدوں بندہ بولے اور بول گیا کہ میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں. رن مرید نہ بولے کسے گندے پیر دا مرید نہ بولے بھنگی دے چرسی دا مرید نہ بولے جڑا پیر اگ بیبیاں کولوں پیر دباندا اس کنجر پیر دا مرید نہ بولے تے جڑا کہندا میں تے کسے کامل پیر دا مرید ہاں او بولے اور بول کے آکھے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں. تسی صحیح نہیں آکھیا میں تو اخوا لینا تجھے کیویں نہیں آکھیا. ہاں جی یہ تو مڑ چیلنج ہے نا میرا تھوڑے نال تسی نہ آکھیا تو مڑ میرے چ فرق کیا کو سبحان اللہ. علی دا نوکر ہوئے تے مٹھا بولے نہ ہو ہی نہیں سکدا. جتھے کوئی نہ بولے جتھے کلیجہ کمبے بھئی تے نہیں بولیندا اوتھے بولے تے علی دا نوکر بولدا ہے. جتھے لڑنا جانا پوے تے اگو آکھڑ بندے بھی اندے نال تے 500 بندہ کلا لڑدا ہے اوتھے لڑے تے ساڈا مرشد علی لڑدا ہے. جتھے مقابلے دے اندر 500 بندہ کلا آ جاوے تے ایک جڑا للکار کے باہ کٹ کے آکھے جیتا دل کردا ایتھے آوے اس نو علی آکھیا جاندا ہے. مرید اس علی دا ہوئے تے کچا بولے مرید اس علی دا ہوئے تے پلا پلا بولے پسند نہیں مرید مرشد علی دا ہوئے تے ایج بولے زمین نو پتہ لگے زمان نو پتہ لگے ایتھے علی دا نوکر بولدا پیا ہے ہوئے بھنگڑا ذات صفات اندر کدی کلی نو کانڈ نہیں کردا تے منن والا حاکم غوث تائی کسے ولی نو کانڈ نہیں کردا تے بھاوے نوریاں دا سردار ہوئے دی تلینو کانڈ نہیں کردا تو ایکو شرط خون حلال ہوئے بندہ علی نو کانڈ نہیں کردا. 5 تن نارا 5 تنی 1.25 لاکھ نارا. سوچن والی گل ہے بندہ پٹھیاں دا چور ہوئے نا کہ وہ پٹھے وڑدا یا نہیں وڑدا تسی 2-3 واری لے جائے تو اسے رواں ہو جانا وہ دے منٹاں چ وانا لا لینا اس کے نہیں. یہ کیسے بندے نے جڑے وڈ کے جڑے تو وڈیندے ہی کو جڑے وڈ کے بڈھے ہو گئے لیکن مڑ بھی ستھری سیدھی وڈیندی نہیں. پتہ کی ہے نسل نہیں مگر واڈیاں وہ آندے نا گائیے دا چور کی ہوندا ہے گائیا وہ گاہ ماردا تو گاہ مارن دا وال بھی ہوندا ہے. یہ کون نے جڑی علی علی کردے نے تو مڑ بھی رنگ نہیں لگدا. یہ کون نے علی علی بھی کردے نے تے تیلا نور دا نہیں انج چویا نور دا منہ تے نہیں دسدا پھٹکار دس دی وجہ کی گئے. علی فرماندے نے میں نے پتہ ہے میں نے مندا کون ہے میرے نا تے پندا کون ہے. اے میرے نا نو ویچ کے کھاندے نے سنی میرے نا نو ویچدا نہیں سنی سندا ہے سنی مندا ہے سنی میرے طریقے دے اوتے چلدا ہے. بے نمازی کدی بھی علی دا محب نہیں ہو سکدا. چٹا کوڑ ہے بے نمازی علی دا بیلی ہو سکدا بے نمازی حسین دا بیلی ہو سکدا. میں روز دسنا بندیاں کہ کدی بے کے سوچیا تے کرو
میں ممبر تے بیٹھا ہوں جس دن بندیاں نے سوچنا شروع کر دیتا دین دے بارے بوئیں دے بارے سوچ دے نے فلانی ٹوٹی نال لگ دی گئی وہ کیویں نال رڑائیے وہ ویچ دے پہنے کیڑی کیڑی ماج ویچ گئے تو ٹوٹی لے لیے ساڑھے نال لگ دی کدی نہیں نے سوچیا علی ساڑھے نال کیویں لگ دے بوئیں لینی ہوئے نا تراوے برا بے رنجن چارے اور نال دی ٹوٹی رڑ دی ہے مڑکی کریے وہ آندہ ہے بھی فلانی ماج بھی ویچ چھڑو کٹا بھی ویچ چھڑو تو جڑی فلانی سے ہوئی ویچ چھڑو تو پیسے دو تو کچھ میں کہ منگنا تھی وہ بوئیں دی ٹوٹی نال رلا لئیے خدا کدی بے کے سوچیا کرو علی کیوں نہیں نیڑے ہوتا سانو علی کیوں نہیں لبدا پیا علی سانو دشتا خوابچ کیوں نہیں پتہ ہے وجہ کی ہے تین علی نال اتنی محبت ہی نہیں تو پھوکے نعرے تے پھوکے فیر مارنا ہے جدوں تینوں علی نال سچا پیار ہوئے گا نا رب کعبہ دی قسم ہے تو آنکھ بند کریں گا مولا سامنے کھلوتے نظر آ جائیں ڈھوڑی ہی نہیں کسے سوچی ہی نہیں کسے گھر بے کے گالی کر دے رہنے او شاہ نہیں صحیح ہو انجی دا گالی کر دے تو میں سوچدا کونے مولا علی نے دکھ لگدا ہوئے تو میرے پتران گالی کرنا ہے ایسا طریقہ کسے دے آنکھ لگ کے بھی نہ بنایا کرو اور میں روز دسنا بندیاں جس دن بندیاں پڑھنا شروع کر دیتا نا انہاں پیر بھی چھڑ دینے انہاں ذاکر بھی چھڑ دینے انہاں مولوی بھی چھڑ دینے انہاں آکھنا ہے سارے سان دا لیندے نے اللہ نبی ہور دسیا ہے مولوی ذاکر سان ہور دستا ہے آؤ دون ایک سمپل جی گل کر کے تقریر مکا دینا حسین تے یزید دی جنگ ہوئی وجہ زمین بوئیں کرسی رشتے برادری وجہ فرمایا حسین نے میں تیری بیعت نہیں کرنی ہو سکے جی کیوں نہیں کرنی آپ نے فرمایا تو شراب پینا تو شراب پینا میں تیری بیعت کرنی ہونے جیڑا پیوے وہ حسین دے پاس سے یا یزید دے پاس یزید دے پاس سے مہربانی دو جا کم انہاں کیا میں تیری بیعت نہیں کرنی یزید آکھا جی کیوں نہیں کرنی انہاں کیا تو کتے تے رچ رکھنا ہے تو کتے تے کی ڈین واسطے لڑائن واسطے رکھ کی واسطے رکھ سکتا بندہ انہاں کہا نہیں کرنی تیری کیوں تو کتے رکھنا ہے تو رچ رکھنا ہے ٹھیک ہے بیعت نہیں کرنی امام حسین فرمایا نہیں کرنی کس تو آپ نے فرمایا تو کبوتر اڑے کی کرنا ہے کبوتر اڑینے تیری بیعت میں نہیں کرنی اگلی گل تے اوکھی گل تے ڈاڈی گل جتھے ڈیر سارا ملک پسد ہے انہاں کیا اور بھی تیری بیعت کرن دی وجوہات نے جس تو میں نہیں کرنی یزید آندہ جی کس تو نہیں کرنی پاک حسین فرمانے نے تو نماز نہیں پڑھتا ایتھو جڑا نکلیا بڑھ میں ویکھاں گا حسین حسین کہن دی چاس ہوندی ہے یا نہیں ہوندی آؤ فرمانے نے میں تیری بیعت کرنی تو نماز نے پڑھ دے کتنے پڑھ دے ہاتھ نہ کھڑے کریا میں انہیں انداز دا پیا اپنے دل سوچ لیا کتنے پڑھ دے جیڑا پڑھ دا ہے حسین دی پارٹی کی جیڑا نہیں پڑھ دا یزید دی پارٹی کلمہ یزید بھی پڑھ دا سی ہاں جی تو آکو بھی کلمہ پڑھنا کلمہ وہ کنجر بھی پڑھ دا سی لیکن اللہ نے ہویا ہے کہ حسین فرماندے نے تو بے نمازیوں میں تیری بیعت نہیں کر رہی تو بے نمازیوں کیا کہ فلانا مولوی نہیں صحیح اینجی مڑ لات رکھ کے اکا کے فلانا پیر بھی نہیں صحیح کیوں نہیں صحیح علی نو نہیں مندہ مکہ تو مسیحتے جاننا ہے جنے نہیں مکہ پیرا ہو جا علی دا وڈا ماننا تا ویکھو پہلے مسیحتے مر علی دا وکیل بعد اچ بڑی پہلے مسیحتے مر تے پنجے پڑ مڑ علی دا وکیل بڑی بڑ پتہ لگے لی دا نوکر بول دا پہ تو جدو آپ یزید دی لین دے تو مڑ بے علی دا فیصلے کرنا ہے پیتے لے کے علی دے گھر بڑے علی انجے تے علی انجے جلے آئے گلہ چھڑ دے تے اے فیصلے تو نہ کیتا کر کون کتھے تے کون کتھے عقیدہ بھئی تو سن رب بھی پاکے رب دا نبی بھی پاکے آلے نبی بھی پاکے صحاب نبی بھی پاکے گل بک گئی بندے ہو جڑے درزیاں کول پیتا اور جڑا ماپ لیندہ ہے بندے ہو پھدے ہوئے نے تے وڑے ہوئے نے ابو بکر ایتنا ہے علی ایتنا ہے عمر ایتنا ہے عثمان ایتنا ہے مکہ تو وہ سڑے آئیں جس لئے وہ نال کھلوتے رہے جدوں حضور نے اعلان کیتا نا کہ میں نبی ہوں اللہ فرمایا پہلے اپنی برادری نے دعوت دیو
پہلے اپنی برادری نو دعوت دیو. حضور برادری نو سد کے دعوت دیتی. ایک بندے صرف منیا مولا علی نے, باقیاں نے منیا انہاں کہ اسی کو نہیں مننا, ایک کھلوتا ہے مولا علی, باقیاں نہیں منیا. تے دوجے پاس آ کے کر جدو کلا علی نال کھلوتا سی, نال آ کے دوجا کون کھلوتا ہے؟ دوجے پاسے جا کے جدو آ کے کھول کے تکیں گا, نال صدیق اکبر آ کے کھلوتا ہے, نال عمر فاروق کھلوتا ہے, نال عثمان غنی کھلوتا ہے. اوے چلیا جدو تیرے نبی دی ایک تیاسرا نہیں سی برادری بنی, جڑا اوتھے بنے انہوں صدیق اکبر آکھیا جاندا. جدو چاچے بھی نہ آئے ادھر آ کے صدیق اکبر نال کھلوتا ہے. جدو چاچے آ کے نال نہیں کھلوتے, صدیقوں سے آ کے نال کھلوتا ہے. تو ملک ہی پایا بے وفا لوگو, تسی بے وفا لوگو جڑے صحابہ دے بارے بک بک کر دیو. جلیا جس نے تیرے نبی دے مقابلے چ ابو جہل تے ابو لہب بک بک کر دیا ہے, جڑا اوتھے کھلوندا سی یا صدیق ہو یا عمر فاروق کھلوندا سی. کعبہ حضور دا نہیں, لیکن پہلے ابو جہل کو آیا. اوزا کیا مسیتے نہ دسی آجے, اپنے گھر رہنا جیتے کوئی نہ آوے, حضور آؤں دے ہی کوئی نہیں. حضور نو کعبے چ بڑھن ہی نہیں سی دین دے, حضرت علی بھی نہیں سی آ سکتے, حضور بھی نہیں سی آ سکتے, کعبہ بند سی انہاں واسطے. جدو حضرت عمر نے کلمہ پڑھیا, جندہ دل کرے جتھے دل کرے جڑی کتاب دل کرے جا کے چیک کرے. کوئی نہ مشترکہ ہوندے یا ایک بندے دے ڈیرا مشترکہ ہوندہ ہے پنڈاں وچ, پورے پنڈ دا ساجا ڈیرا. تے جدو ایک پتی آکھے میں دوانوں نہیں ادے ہون دینا, تسی ادے نہیں آ سکتے, کوئی بندے پنڈ دے رل کے بان ڈیرے چ او آکھن جڑا فلانا گھر ہے نا اسی اس نو ادے نہیں ہون دینا, او ڈیرے وچ نہ آوے. جویں تسی حکا پانی نہ بند کر دے, حکا پانی بند کر دے ہو تسی ڈیرے وچ آونا نہیں. ایویں انہاں نے حضور نو کہا سی بھی تسی کعبے چ نہیں آ سکتے. حضور حضرت علی صدیق اکبر یہ سارے حضور دے نال نے, ایک گھٹ 40 نے مسیتے آ سکتے نہیں. جدو حضرت عمر فاروق آئے نے, جدو آپ آئے نے پہلی باری, اور آپ فرماندے نے سونیا اج عبادت اسی کعبے دے وچ کرنی. حضور فرماندے نے عمر او زیادہ نے تے ڈجھے نے. عمر فرماندے نے سونیا باڑے نے تے مڑ کی ہویا, آج عمر آ گیا, رب نے توانو سب دوچیاں کر چھڑیا ہے. اور جدوں اے رپورٹ گئی ابو جہل کو, ہن ویکھنا ہے عمر دا شریک کون ہے تے عمر دا بیلی کون. ابو جہل ڈیرے چ بیٹھا ہے, ان کسی بندے دسیا بھی جناب عمر نے کلمہ پڑھ لیا. تے ابو جہل بول کے آندا ہے لے ہن منیتے ہیں, ہن ادھا پنڈ ٹر گیا, ہن ادھا پنڈ سن چھڈ کے اوتے ٹر گیا. وہ گل ہے عمر پڑھدا گیا تے کعبہ بھی ڈھیندا گیا ہے. عمر فرماندے نے سونیا اج باہر پڑھنی ہے, اسی کعبے دے وچ پڑھنی ہے. تے حضرت محمد عربی نے فرمایا عمر او لوگ زیادہ نے بچیاں نو صحابہ نو تنگ کرن گے. انہاں نے کہا سونیا تو میں کیا میں واسطے, اسی کس راستے ہیں سونیا, اسی تیرے اگے کھلواں گے ہونے کو تیرے بھیڑی اکھ نال ویکھ کے صحیح عمر دی اکھ باہر کڈ دے گا. آوے صحیح کوئی جانے وہ مندے نہ حضور ابو بکر صدیق دی ابے نے حضور دے بارے کو گل کیتی, صدیق نے رکھ رکھ کے چنڈ مار. حضور فرمائے تیرا ابا نہ آیا, انہوں نے کہا ابا ضرور ہے پر تو نہیں مندا, مینوں ابا نہیں چاہیے. بعد وچ انہوں نے کلمہ پڑھ لیا سی. حضرت عمر فرماندے نے میں نال آنا, چلو نکلے. اگے اگے میرا نبی, نال حضرت عمر فاروق, اور کعبے دے وچ جاندے پے نے. جڑا کعبے جاوے کو جو سوچے کرے کعبے دا قبضہ کہہ لے کے سانو دیتا ہے. اگے اگے میرا نبی ہے تے نال حضرت عمر فاروق, اور اعلان کردے جاندے نے جنہ جنہ لڑنا ہے پیڑ دے وچ آ جاؤ, جنہ پتر مرنے نے باہر کڈو, جنہ رنڈیاں ہونا ہے اپنے گھر تے لیاؤ. آج تمہیں پتہ لگے عمر نے محمد مصطفیٰ دا کلمہ پڑھ لیا ہے. عمر فرماندے نے سونیا میں تواڈے نال ہاں تے مسئلے کوئی نہیں, ہونا ہر شے اتے ہی جائے گی, تھلے نہیں آئے گی. جدو آپ کہے نا اوتھے رستے چ ایک نکرانی ملی, رستے چ ایک نکرانی ملی, حضرت ذوالنیرہ, حضرت ذوالنیرہ. اور آپ فرماندیاں نے عمر اگے تے مینوں لڑنا ہے,
بھی کلمہ نہ پڑھی آج بڑا اٹھ کے نعرے مردہ پہ تے حضرت عمر فرماندے نے زنیرہ پہلے تکیا کوئی نہ ہونا میں نے پتہ لگ گیا سونا بڑیاں شانہ والا ہے پہلے میں دور سی میں نے بندے کو جوڑ دس دیا ہے پہلے میں ویکھیا کوئی نہ آیا تے بندے کچھ ہور دس دیا ہے آج میں آپ ویکھ لیا ہے تے میرے دل دسیا ہے ساری دنیا جھوٹ بول دیا محمد کائنات دا ستھرا تے سچا نبی ہے کعبے دے وچ حضور میں کھلوتا تسی نماز پڑھو نفل پڑھو جو عبادت کرنی ہے کرو حضور کرن لگ پہ مولا علی بھی نال کرن لگ پہ تے جیڑا مولا علی تے حضور دا کلہ پارا دینا پہ جملے دی تو سمجھ کوئی نہیں آئی کعبے دے وچ نبی تے علی پڑھتے پے نے تے ایک بندہ پارا دیندا پیا کہ میں نبی تے علی دے نیڑے کسے گندے بندے نوں اور نہیں دینا دوبارہ سمجھ کو نہیں آئی گل دی نبی تے علی پڑھتے پے نے تے گندے نیڑے آندے پے نے عمر اوتھے دسیا ہے مولا جڑا گندا ہوئے گا میں تو لگ ہی آوے گا نا تے جتھے میں کھلوتا ہے اوتے گندا آ سکدا نہیں آ تیرے فیصلہ لپ گیا جڑا نبی دے نیڑے ہونا چاہندا ہے علی دے نیڑے ہونا چاہندا ہے عمر کو لگ کے جائے گا تے جتھی عمر کھلوتا ہے او تو گندا لگ سکدا نہیں جڑا او تو لگ کے جائے گا او آ بھی پاک ہوندا کیتا بھی پاک ہوئے گا میرے پاک نبی دے لب کھلے فرمایا علی حق دے نالے تے حق علی دے نالے علی حق دے نالے تے حق علی دے نالے دوسری حدیث پاک سرکار فرماندے نے حق عمر دی زبان تے بول دے نال علی دے تے بول دا نال علی دے بول دا عمر دے موہ چو دو میں جوڑیں گا تین نال دا بھی لبھے گا تینوں زبان آڑا بھی لبھے گا عمر کھلوتے کیس تو میں گندے نیڑے نہیں آنے اے گال بڑی ڈاٹی ہے جی سمجھ آ جائے میں علی تے نبی دے نیڑے گندے بندے آنے میں عمر کھلوتا ہے جڑا ایتھو ہٹ جاوے ہو نہیں آندا جڑا ایتھو لگ جاوے علی تے نیڑے آ جاندا ہے حضور کیا سی حق علی دے نالے تے عمر دی زبان تے عمر کھلوتا ہے فرمایا گندا کوئی نہ آوے اس دے اوڑے تے ستھرا آوے ابو جال آیا ڈانگا چکیاں آئیاں ابو جال ابو لاب سارے چودھری ہوئے کون ہے جڑا ساڑھے ہوندیاں ڈیرے چاہ جاوے جو دعائے تک حضرت عمر کھلوتا انہاں کیا بوتھی تھی تے ایدے آ جا انہاں کیا میرے پاک نبی دے پاک غلام عمر کلمہ پڑھ کے اپنا سنیاں نو ایمان دے عقیدہ دیتا ہے میرے نبی دے غلام جتھے جتھے بھی جان گے بول بول کیا کہن گے ابو بکر عمر حیدر عثمان تو صدقے جا میرے کملی لیندہ ہر یار بڑا سوڑا میرے کملی بول سنی جے تینوں اپنے بیلی پیارا دینے بول سنی جے تینوں اپنا یار پیارا لگتا ہے او بندہ بولے اور بول کیا گانے کملی لیندہ ہر یار بڑا سوڑا میرے کملی بیلی پیارے لگ دیں یا کوئی نہ چھوڑ دو سن بابے نہ دسو اچھو رہا ہوں تو دھیان دینا نہ آئے نا میرے بیری دے گال نہ کرے میں بندوقہ لے کے ہوندہ پیا خبردار جے کسے میرے بیلی دے بھویاں لنگڑ کیتی تھے جا کے ہوتے کب دے لڑنا ہے کیوں لڑتا پہ شاہ جی میرا بیلی ہے جڑا محمد عربی دا بیلی ہے اور تو آنے جڑا میرے بیلی دا لڑیا باویں میری برادری دا ہویا او میرا دشمن ہے تے بیلی پاک نبی دا ہوئے بیلی عمر فاروق دا ہوئے بیلی عثمان غنی دا ہوئے بیلی مولا علی دا ہوئے تے جڑا گھر بہ کے بک بک کرے چرس پی کے بک بک کرے شراب پی کے بک بک کرے زنا کر کے بک بک کرے موتا کر کے بک بک کرے اور عمر دے بارے بک بک کرے یا علی دے بارے بک بک کرے بکھا گندیا تیریا سات پشتا کار چار تو اتنا عدب کر نہیں سکتا یہ صحابہ نے نبی دی حال عدب کیتا ہے ہاں سنی بول کے آکھے گا میرے کملی لیندہ ہر یار بڑا سوڑا میرے کملی
ساکو آسر ہن مٹھے مدنی دے ساڑھے حال تے کرم ہزار تھی سن صدیق عمر عثمان علی ساڑھے حامی چارے یار تھی سن تے ہو سی کہر دی گرمی وچ معاشر او تو جلوہ گر سرکار تھی سن جندے سیرے سنی گاندے ہیں اوندے لب ہل سن بیڑے پار تھی سن تا سنی بول کے آندے میرے کملی وا لیدا ہر یار بڑا سونا میرے کملی ہے منکر جس دے دل اندر نہیں پیار صدیق ولی دا تے او وی دین ایمان تو خالی تے جڑا دشمن امر جریدا تے جنت کدی مول نہ جاسی جن دے دل وچ نہیں پیار سمان غنی دا تے آزم او وی پکا کافر جڑا نہیں ہو بدار علی دا میرے کملی وا لیدا ہر یار بڑا سونا میرے کملی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم